ایمان والیو واتقوا اللہ، اللہ پاک تو ڈر جاؤ۔ اللہ جی کس بات تو ڈرانا چاہ رہے نے لوگوں؟ اللہ جبار ڈر جاؤ، اللہ قہار ڈر جاؤ، اللہ دی عذاب بڑے سخت نے ڈر جاؤ، جہنم تو ڈر جاؤ، اس جہنم تو ڈر جاؤ جس جہنم تو دنیا دی اگ بھی 70 بار پناہ مانگ دیئے۔ وہ لوگوں اللہ پاک تو ڈر جاؤ، کائنات دے لوگوں قبر دی اندھیرے تو ڈر جاؤ، قبر دے اندر جان تو کنا ڈر لگ دے، قبرستان دے لاگوں دی گزرو تے خوف ہوندہ ہے۔ کون حضرت جی رات دے وقت قبرستان تے جا کے وقا آکھے گا نہیں نہیں مینوں ڈر بڑا ہوندہ ہے، قبرستان اندر ایک رات گزار کے وقا آکھے گا حضرت جی ڈر لگ دے۔ لوگوں اس قبر تو ڈر جاؤ، قبر دے اندھیریاں تو ڈر جاؤ، قبر دے سپ تے بچھیوں تو ڈر جاؤ، قبر دے جہنم دا جڑا بستر ملے گا گناہگار نو دے کولوں بچ جاؤ۔ قبر دے اندر جہنمی بندہ جڑا گناہگار بندہ جڑی جہنم والوں ایک کھڑکی کھولی جائے گی، ڈر جاؤ۔ قبر دے اندر جڑا ہے ہر انسان نے جانا کوئی ایسا نہیں جڑا بچے گا، غر بندے نے مٹی نال مٹی گونا تے خاک نال خاک ہو جانا ہے۔ کائنات دے لوگوں ہر بندے نے دنیا چھڑنی جگان چھڑنا ہے۔ نظر دڑا تیرا باپ کتے، نظر دڑا تیرا دادا کتے، جب حضرت خالد محمود صاحب کہہ رہے سن اج مینوں بڑے بزرگ نظر نہیں آ رہے۔ لوگوں ایک وقت ہونا اج او مٹی دے تھلے کل میں تے تو بھی مٹی دے تھلے۔ اج اونا دا اعلان انہاں مسجد دے سپیکراں چ ہویا، کل تیرا تے میرا اعلان بھی ہو جائے گا۔